ہیں ابا، امب دا اچار تے 30 روٹیاں۔ ابا، تیرے اندر دادے دے کل ہون ڈئے آ۔ ہیں؟ او چپ کر جا منڈیا۔ ایہہ لے پھڑ۔ ہیں؟ ڈاکٹر دی ہدایت دے مطابق 30 روٹیاں تے امب دا اچار۔ ہن ایہہ کھا۔ چلو۔ نہیں وی کھادا جاؤگا نا تے فیر وی کھائیں۔ جے توں نہیں وی مرنا نا تے ایہہ کھا کے فیر جلدی مروں گا۔ آہ ویکھ لو، آہ تہاڈی ماں مینوں مار کے نا تے ایم پی اے کولوں مشین لینا چاہندی صدقے دی۔ او نہیں میریا بھولیا بڑھیا، آہ دیکھ لا، ہن توں آپ ہی انصاف کر لے اس گل دا۔ ان پڑھ چ تے پڑھے لکھے چ کی فرق ہوندا وا؟ جے ساڈی ماں پڑھی لکھی ہوندی، سانوں پڑھا دیندی تے ساڈی وی کوئی زندگی دا بن جاندا کچھ نہ کچھ۔ لو، سن لو، میری تے اس گھر وچ ٹکے دی عزت نہیں ہیگی۔ اتوں میری اولاد پڑھائیاں دے طعنے تے مہنے ماردے رہندے نیں مینوں۔ میں اس گھر چ ہی نہیں رہنا۔ میں چلی آں تے نہر چ چھلانگ مار کے نا اج میں خودکشی کر لینی اے۔ او روکو اوئے اپنی ماں نوں۔ او ایہنوں ترنا وی نہیں آؤندا، ایہنے نہر چ چھال مار کے نا تے مری جدوں پھل کے نے پل بند کر دینا۔ او ڈان، اٹھ۔ سارے اینوں تاں روکیے۔ او گل تاں سن۔ اے اماں! پت ہو جا، ہو جا۔ اوئے ابا، اماں گئی۔ او لوکی ننگے پیریں ہوندے، ننگے سر ہو جا ماں دے مگر۔